اسلام دیے واپس نہ جان دے آن دے کول ساڈے آن دے کول ساڈے آن دے آن دے کول ساڈے آن دے عزت اسلام دیے واپس نہ جان دے آن دے کول ساڈے آن دے کول ساڈے آن دے میرا کو رستہ گل منو میں محمد دی تانوں کی پتا مینوں پتا کہ کعبے وچ جا کے نت منگیاں دعاواں میں کعبے وچ جا کے نت منگیاں دعاواں میں کعبے وچ جا کے نت منگیاں دعاواں میں پوریاں دعاواں ہویا شکر مناواں میں پوریاں دعاواں ہویا شکر مناواں میں پوریاں دعاواں ہویا شکر مناواں میں خوشی وچ نعرہ تکبیر دے لگان دے سامنے آقا نے فرمایا کل بدھ دا دن سی آج جمعرات ہے بس اتنا ہی فاصلہ ہے اتنی دیر لگی میں دعاواں منگتا رہ گیا خلاف پہ کعبہ پکڑے آئے رب نے منظور کر دیتی ہے کعبے وچ جا کے نت منگیاں دعاواں میں کعبے وچ جا کے نت منگیاں دعاواں میں پوریاں دعاواں ہویا شکر مناواں میں پوریاں دعاواں ہویا شکر مناواں میں خوشی وچ نعرہ تکبیر دے لگان دے آن دے کول ساڈے آن دے کول ساڈے آن دے کول ساڈے آن دے عزت اسلام دیے واپس نہ جان دے آن دے کول ساڈے آن دے کول ساڈے آن دے فاروق اعظم چلتا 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 نبی دیا قدموں پہ بہ گیا ٹوٹ گیا سور پہلوانی دا مک گیا شباب آ کے محمد کے قدموں پہ مک گیا کمن خاندان دا اچھی گل سبحان اللہ پیروں تے بہ گیا چندا والا محلہ دے بزرگوں نبی دے پروانوں دیوانوں مستانوں شک والوں عمر دیا نیویاں پئیاں ہوئیاں سر چکیا ہویا کچھ دیر کے بعد عمر دی نگاہ زمین تے اپنے پیروں ول میرے آقا دی نگاہ عمر دے چہرے تے بڑی بات حضور دی نگاہ عمر دے اور میرے ول رسالت امام نے اپنا برکت والا پاک ہاتھ بدایا تے عمر دی ٹھوڑی تے رکھ کے تے چہرہ سیدھا کیتا تے پوچھا جانیاں اجے مزید کنا ستاونا ہی تے فاروق اعظم نے آکھیا آقا مزید شرمندہ نہ کرو میں جب آواں گا نا ایک ایک لمحے گزرے سے قیمت ادا کرے گا کی کرے گا عمر فاروق اعظم کرتا میرا حاضری قبول ہوئے اپنے غلام دے حاضری قبول ہوئے اپنے غلام دے حاضری قبول کرو اپنے غلام دے منگتا معافی ہمیں گزرے ایام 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 دے ہوڑ مینوں کافرہ تو بدلے چکان دے جن تک نہیں سمجھا نہیں سمجھا بولو یار بولو تے ہن پیراں تے انج بیٹھا گا کہ کوئی بڑے تو بڑا کافر بھی نہیں اٹھا سکے گا
اللہ ذرا حاضری گزرے ایام دی ایام دے منگدا معافی ہمیں گزرے ایام دے ہن مینوں کافراں تو بدلے چکان دے آن دے آن دے آن دے آن دے آن دے آن دے کول سجے آن دے آن دے آن دے کول سجے آن دے آن دے آن دے کول سجے آن دے عزت اسلام دی واپس نہ جان دے آن دے صحابہ نے پوچھے جناب سبحان اللہ ذرا کل کعبے دے اندر اسی بھی تے جناب تے نال ساں تے اتنا کچھ اسی سنیا ضرور ہے کہ تسی دو بندیاں دا نام لے رہے سی ایک ہشام دا بیٹا تے دوسرا خطاب دا بیٹا خطاب دا بیٹا تے گیا جو دوسرے کو کی بنے کہ میرے آقا نے فرمایا پھر رب دی مرضی رب دی مرضی کی گل ہے سرکار دو عالم نے فرمایا جنگ والو حضور صاحب فرماندے نے کہ میری تجویز پہنچی رب دی جناب نو میری تجویز پہنچی رب دی جناب نو میری تجویز رب نے پسند کیتا اپنے خطاب نو سبحان اللہ ذرا اے مہینہ صرف الاول دا مکے بنا دے اس وچ میرے آقا دی آمد آج ہے 10 جولائی 1999 ایک بڑی بابرکت رات بڑی پیاری تقریب پروقار جلسہ آقا دا ذکر مصطفیٰ دا ذکر صحابہ دا ذکر ربیع الاول پہلی بار حضور ہے بہار آ گئی اس حسن ابراہیم علیہ السلام نے منگیا تے جدا ذکر طاہر سنگوی کر رہا ہے اس نو خود مصطفیٰ نے منگیا اس وقت میرا رب نے پسند کیتا اپنے خطاب نو رب نے پسند کیتا اپنے خطاب نو رب نے پسند مینوں گل نال لال سبحان اللہ ذرا میری تجویز پہنچی رب دی جناب نو میری تجویز پہنچی رب دی جناب نو رب نے پسند کیتا اپنے رب نے پسند کیتا اپنے خطاب نو رب دی پسند مینوں گل نال لال دے حضور دیو سجنو اسی تے پوچھے بے خطاب دا پتر تے گیا تے شام دے بیٹے نو کی بنیا بولو ذرا بولو تے میرے آقا نے فرمایا میں دعا بھی ادھر دے کیتی سی کہ نہ دو دے وچ ایک نو بھیج دے اچھا تے دوسرے نال کی ہویا تے جنگ والو میرے آقا نے ارشاد فرمایا کہ کیتا نہ قبول مولا ابن ہشام نو کیتا نہ قبول مولا ابن ہشام نو کیتا نہ قبول مولا ابن ہشام سارے پکارو لفظ ہشام نہیں لفظ کیا ہے ہشام کیا ہے سارے کو کیا ہے کیتا نہ قبول مولا ابن ہشام نو کیتا نہ قبول مولا ابن ہشام نو کیتا نہ قبول مولا ابن ہشام نو کیتا نہ قبول
تسی منا رہے ہو تے عرش تے جا کے دیکھو حور و ملائکہ جشن منا رہے ہیں نوریا نو عرش تے بیٹھنا سجان دے آن دے آن دے آن دے آن دے کول سجے آن دے آن دے آن دے کول سجے آن دے عزت اسلام دی وطن نہ جان دے آن دے کول سجے آن دے آن دے کول ذرا توجہ کرنا تھک تو نہیں گئے جو تھکے ہاتھ رکھ رہے ہیں کیونکہ ماشاء سارے ذرا تکبیر شان رسالت عظمت عمر اچھا جو حضرات پکے ہو گئے میں بھی بڑی مدت ہو گئی ہوں گوگل نوسن پر تسی لگے تو ہی توجہ کرنا کچھ دیر کے بعد چند صحابی توجہ میری طرف اٹھن لگ پے کوئی اینو جا رہا ہے تو کوئی اس طرف جا رہا ہے تو کوئی اس طرف جا رہا ہے تو عمر بڑا حساس مزاج سی محسوس کرتے ہوئے کہتا ہے آقا کیا میرا آنا تیرے سجنا نو ناگوار گزرے ہے کیوں کی گل ہے عمر آقا میں نے یہی لگتا ہے کہ میرا آنا پسند نہیں کدھر جا رہے ہیں عمر نماز کا ٹائم ہو گیا ہے وضو کی تیاری کرن جا رہے ہیں آقا نماز ہوئے گی ہاں نماز ہوئے گی کتنے ہوئے گی جس حجرا جس کلی جس اس کمرے میں بیٹھے ایتھے ہی نماز ہوئے گی تو فاروق اعظم آدم ربا رب محبوبہ وہ گھر بیت اللہ کس واسطے ہے تیری برادری تیری قوم تیرے چودھری مکے کے نواب تے خان اتنے جان نہیں دیں فاروق اعظم کہندا ہے پھر میرے آن دا کی فائدہ ہے سچا اسلام ساڈا سچ نو چھپائیے کیوں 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 پتر دے پجاری تو آقا ڈر جائیے کیوں تشریف رکھو تو میں ذرا مکے داخل ہونا ہر چوک للکار دا نوابا نو ہر دروازے دستک دینا مانگ دو پیتے بہ رہا ہو عمر آپ بھی جا رہا ہے تو میرا سردار بھی نال جا رہا ہے وہ چل بلال چل چل ذرا نال ذرا سبحان اللہ علی تو بھی چل ایتھے پہنی علی میرا ویر علی بھائی تم ہی چل ابو بکر تم ہی چل اج جانا ہے چاہے بغیر رہنا نہیں پریشان نہ ہو اس وقت میرا اسلام کرنا ہے بول بلا حق دی آواز دا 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 لطف اٹھائیے وقت کا بچ نماز دا لطف اٹھائیے اج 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 کا بچ نماز دا گج کے بلال نو اذان بھی سنان دے کچھ پلے پیری نہیں پہلے سبحان اللہ زور نہیں ہے سبحان اللہ میرے پیو دنا سکھیا تو ذرا یا تسی کہاں پہ جا رہے ہو بڑی پیاری بات اللہ تعالیٰ صاحب کو لے جائے آمینہ کو تے باپے بنجن وطن تے کل واپس نہ بلے تک چلے ویلے ہو رہے ہیں اکو آمین بابے آخیا بھی نہیں جانا ہی
سبحان اللہ کو ذرا بھائی بڑی پیاری بات چاچا سلسل قائم رہنا چاہیے اگے چل کے تیرا ایمان تازہ کرا جناب عرض پہ کر دیا میرے ویر او رنگ دیا کالیا اور دل دیا چٹیا اذان اج ان دینی جی میں کہاں عمر کی میں نے چھت سے چڑھ گیا کتنے چھت سے چڑھتا کرنا ہے بول بالا حق کی آواز دا کرنا ہے بول بالا حق کی آواز دا کرنا ہے بول بالا حق کی آواز دا لطف اٹھائیے اج کا بچ نماز دا نماز دا لطف اٹھائیے اج کا بچ نماز دا چھت سے بلال نو اذان بھی سنان دے اسلام دی واپس نہ جان دے آن دے کول ساڈے آن دے کول ساڈے آن دے سنہری دور فاروقی آیا پیارا دور عمر کا دور آ گیا ایک جھلکی پیش کرتا چندہ والے دے بزرگوں سنگ والو ایمان تازہ کر دیا بھائی تے میں کہنا چاہنا بھائی بادشاہی وچ کرے مزدوریاں نظم پڑھایا پوری طرح ادھوری سارے نہیں بولتے پہ خوش ہو ناتے سارے خوش ہو تو بھی خوش ہو فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ رات نو پہرے دے رہے نا مدینہ چ نکل گئے بستی جرار کیڑی بستی مدینہ تو 3 میل دور رات نو پہرا دے جا رہے نے پہرا دے رہے نے ایک کولو گزر ہویا بچہ دے رون دی آواز آئی فاروق اعظم نے فرمایا بی بی بچے نو چپ کرا جوانیاں دی نیند خراب ہو رہی ہے چپ کرا انہاں نو بڑی مہربانی میں کوشش کرتی ہاں کچھ دیر کے بعد پھر واپس لوٹ دے نے پھر رو رہے نے فرمایا چپ کیوں نہیں کراندی جی میں کرانی ہاں تیسری بار واپس ہے فرمایا چپ کیوں نہیں کرتے آپ نے فرمایا آپ ذرا سبحان اللہ بھائی کہنے لگی تانوں کی پتہ کیوں روندے نے کئی دن تو بھکھے نے میں ہانڈی چاری ہوئی ہے اسے آس سے بیٹھے نے ہن کھانا تیار ہو جاندہ ہے ہن تیار ہو جاندہ ہے رون لگ پہ فاروق اعظم بیت المال وچ گئے سامان اٹھایا آپ نے سر سے رکھیا نال سی اسلم صحابی رضی اللہ تعالی کہنے لگا میرے سر سے رکھو تے فاروق اعظم نے فرمایا تیرے سر سے کیوں رکھا جدو بات اے وے بھئی ہزار نو جدو میرا بھار تو نہیں جامنا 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 کسے دے قریب ہوتے کسے بھی نہیں
سبحان اللہ دی۔ فاروق اعظم گھر پہنچے تھے آ کے بی بی پردہ کر لے، میں آٹا خود گناں گا، خود پکاؤں گا، خود کھلاؤں گا، جن تک چہرے تے شگفتگی تے مسکراہٹ نہیں دیکھوں گا واپس نہیں جانا۔ بچے نو کھلا لیا پلا لیا خوش بیٹھے نے، واپس جان لگے نا تو بی بی نے آخیا جانا لیا کچھ میری سن کے جا، میری بات غور نال سن کی کہنی ہے بی بی؟ تے بی بی کہندی ہے کیڑے خاندان دا ہے کیڑی میں دلال تو، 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 رکھدا غریب دا ہے کتنا خیال تو، رکھدا غریب دا ہے کتنا خیال تو، رکھدا غریب دا ہے کتنا خیال تو، جاندی باری اپنا کوئی پتہ تے نشان دے جان والے پہلے دس سی تو ہوندا کون ہے؟ کیوں کی کہنی ہے؟ کہنے لگی میں تینوں دیکھا میرا جی کرتا ہے کہ جڑا موجودہ وزیر اعظم ہے امیر المومنین ہے اس کی جگہ دے تینوں ہونا چاہیے سی، کہنوں تینوں ہونا چاہیے سی، تے میں صبح احتجاج کراں گی، جلوس نہیں کٹاں گی، کیوں کہ اس کو ہٹاؤ اور آپ کو لاؤ، تے میں کرے بانویں پکڑا گی۔ فاروق اعظم نے فرمایا کل دا پکڑنا ہوں پکڑ لے، ایتھے ہی پکڑ تے میں معافی کر دئی، جہدے خلاف تیرے انے خیالات ہیں میں وہی عمر ہاں، لیکن میں کی کرا پیرے تے دندا رہ جانا، ساری ساری رات ٹردا رہ جانا، ہر دروازے تے جانا، ہر دکھ دی پکار سندا، ہر دے دکھ دور کرنے کی کوشش میں کردا، تیمارداری کردا، بیماراں نو پوچھدا وا، پر میں نہیں سی جاندا تیرے بچے بھوکے نہیں آئندہ یہ غلطی نہیں ہوئے گی، آئندہ میں خیال کراں گا۔ تے بی بی کہندی ہے کیڑے خاندان
ان تک پہنچانے کے لیے شاید میں معلومات نہ ہوں، ان کی نظر کرتا ہوں یہ شعر توجہ کرنا۔ پہلی اسلامی فوج عمر بڑھائیے، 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 محکمہ پولیس دائے پہلا آئی جی، محکمہ پولیس دائے پہلا آئی جی، محکمہ پولیس دائے پہلا آئی جی، فورتے پولیس والے سنو سجان دے۔ تسی چندہ اتنا دے بیٹھے ہو کہ تھوڑی آواز نہیں پہ گئی ہیں، کہو بے شک نعرہ تکبیر، عدالت فاروق اعظم، آواز آئے کرتے فاتح اعظم، گلی گلی نگر نگر۔ اچھا اتنا چندہ میں کسی ککر کوئی مانگ لیں آنا اس دیکھو ککر ویسے تھوڑی حالت ایسے بیٹھی جو کاش میں اشر زکات کمیٹی کے چیئرمین ہوں سب کو زکات دے کے جاوا آپ سبحان اللہ۔ بلند ہنسے کہو ذرا سبحان اللہ۔ فورتے پولیس والے سنو سجان دے، آن دے آن دے کول سدے آن دے، آن دے آن دے کول سدے آن دے، عزت اسلام دی واپس نہ جان دے، آن دے کول سدے آن دے، آن دے کول سدے آن دے۔ بس بھئی گل مکاواں تکمیل کرا نظم دی بھی اور عمر دی زندگی دی بھی تکمیل کرا، نظم بھی تکمیل پیا کرتا ہے تے فاروق